میں کہہ رہا کہ قانون قدرت ہے کہ جڑا اللہ دیاں پیاریاں نال پیار کردہ ہے اللہ بھی او دے نال پیار کردہ ہے، اللہ دی مخلوق بھی او دے نال پیار کردی ہے۔ دو تین گلاں حل ہو جانی ہیں، میں چھوٹی جی مثال اتنے دے جنا۔ اٹی دی گل برادر اسلام صاحب بھی کر رہے سن، کتنے نے بیٹھے؟ اچھا وہ بھی کر رہے سن تے پیر صاحب بھی کر رہے جی۔ یوسف علیہ السلام جدو گئے تو ایک اٹی لے کے آ گئی، میں او دے تو بھی تو انہوں نا ذرا ہلکی جگہ تے لے جانا، اٹی بھی بڑی بڑی ہوندی ہے۔ حضرت ابراہیم جد الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نو جس ویلے آگے چھٹیا گیا تے اس ویلے دو کردار نے بڑے اہم۔ پہلا کردار ہے چھپکلی دا، کرلی دا، انہیں کوئی 4 میل دور کھلو کے، یعنی 6 کلومیٹر دے فاصلے تے کھلو کے تے انہیں حضرت ابراہیم علیہ السلام دے بغض نال پھوکا ماریاں سن تاکہ اگ جلے، اگ بھڑکے۔ کنے فاصلے تے؟ 6 کلومیٹر 4 میل دے فاصلے تے کھڑے ہو کے پھوکا ماریاں تے کرلی دی پھوک کڈی کو دور جاندی ہے؟ 5-7 سوتر 1 انچ۔ اس پھوک نے اگ تے کوئی اثر پایا نہیں، مگر قانون قدرت ہے فرمایا اے او کمینی ہے جڑی میرے نبی نال بغض رکھ دیئے، انہوں ایک سٹ اچ مارو بہتا ثواب ملے گا، 2 اچ مارو ثواب گھٹ جائے گا، 3 اچ مارو اور گھٹ جائے گا، پر انہوں مارو ضرور۔ ایک کرلی بغض نبی وچ پھوک ماری، حالانکہ نبی دا انہیں بگاڑیا کچھ نہیں، لعنت قیامت تک کون علی او دی ساری نسل تے پہ گئی۔ ایک اور کردار ہے، چھوٹا جہا پرندہ ہے جدا نام ہے ابابیل، چھوٹا جہا پرندہ ہے، انہوں پتہ لگا بھی اللہ دے نبی برگزیدہ پیغمبر نو آگے چ نمرود سٹ رہے، اے دے تن من نو اگ لگ گئی۔ ہائے ایک کیفیت نو سمجھو، حضرات تھوڑی جے سمجھو، اپنے تے وارد کرو۔ فرانس وچ خاکے بنن لگے، کدے تن من نو اگ لگی، ہالینڈ وچ مقابلہ ہون لگا، کدی راتاں دی نیند اڈی، کون بے قرار ہویا، کیرا رات ساری رات پاسے پرتدا رہا بستر تے، خدایا اسی کچھ نہیں کر سکتے۔ دمارے کے چھاکے بنن لگے، کون تڑپیا؟ انہوں جدو پتہ لگا وقت دا بادشاہ جڑا خود نو خدا کے لاندا ہے، اللہ دے نبی نو آگے سٹن لگا، تن من نو اگ لگی، اس عشق نبی وچ مگن ہو کے ایک تالاب تے گئی، انہیں پانی دی اپنی چنج پری، ہوا دی بلندی تے پرواز کر دیاں، انہیں آکھیا میں اگ بجھانی ہے۔ وہ پہنچی اگ تک یا نہ پہنچی، اس گل نو چھڈو، انعام اے ملے ہے 6 لاکھ دا لشکر جرار ابرہا لے کے ہاتھیاں دا لشکر کعبے تے حملہ کرنا آیا سی۔ فرمایا اوے ابابیلو، تساں میرے نبی نال پیار کیتے، میرے خلیل نال پیار کیتے، پانی دے قطرے میرے نبی نو بچایا تے نہیں، بچایا تے میں گے، پر اے شرف ہون قیامت تک تیریاں نسلاں وچ چلدا رہے گا۔ بات ہی سمجھ آ گئی؟ ایک قانون قدرت ہے جڑا او دیاں پیاریاں نال پیار کردا ہے، پھر او دا ذکر مٹدا نہیں ہوندا، انہاں دا نام پھر مٹدا۔ داتا صاحب نو مٹان والے کتنے مٹ گئے، خواجہ صاحب نو مٹان والے کتنے مٹ گئے، بابے فرید دا تذکرہ مٹان والے صفحہ ہستی تو مٹ گئے، امام علی مقام دا تذکرہ مٹان والے صفحہ ہستی تو مٹ گئے، مگر انہاں دا نام کل بھی آسمان بلندی دے اتے، آسمان عروج دے اتے، آسمان عظمت دے اتے چمک رہا سی، قیامت تک چمکتا رہے گا، کیونکہ قانون قدرت ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔